نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری تے اس سخی دا چھڑ دروازہ جو غیران دے در جاوے اور نا مراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے تے رب فرماوے ساڈا بندہ او جتنی وار بلاوے لبیکا یا عبدی کہیے او لبیکا یا عبدی کہیے او جتنی وار بلاوے بسم اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے، او اللہ کے جو اس کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، او اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس دا نظام چلایا، بنان اندر اکل ہے، چلان اندر اکل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس دا کوئی ہمسر تے کوئی شریک نہیں۔ اور درود و سلام آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور پیغمبر بے مثال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ آواز نہیں آئی درود دی؟ ذرا محبت، پیار، عقیدت، ذوق اور شوق نہ درود پڑھو۔ جناب محمد الرسول اللہ۔ ہجے بھی سارے نہیں بولے، جیڑا جیڑا اس پیر دا مرید ہے، اس محبوب دا محب ہے، ذرا تڑپ کے گرج کے سینے تے ہک دا زور لا کے درود پڑھے۔ جناب محمد الرسول اللہ دی جنت ہوندی ہے، اپنی نظراں انہیں جنت تے لائیاں ہوندیاں نے، پھر دنیا دا غم انہوں تھکا نہیں سکدا، دنیا دیاں پریشانیاں انہوں پریشان نہیں کر سکدیاں، ڈپریشن انہوں نہیں ہو سکدا۔ اے پھر جدا شوق جنت ہوئے نا، او پھر حرام نہیں کھاندا، او ٹھگیاں نہیں ماردا، سودی کاروبار نہیں کردا، دودھ وچ پانی نہیں پاوندا۔ اور جدا شوق جنت ہوئے او جناب شراباں نہیں پیندا، اللہ دیاں نافرمانیاں اندر زندگی بسر نہیں کردا۔ میرا دل کردا ہے تواڈے دل اندر شوق پیدا ہوئے، شروع اندر ایک حدیث سناواں تے اپنی گل نوں اگے چلاواں۔ جگاں دے پیر جناب محمد گج وج کے صلی اللہ
علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا آخری جنتی جدو جنت اندر جائے گا تے اللہ انہوں نا جہنم جو کٹ دین گے سزا ہو جائے گی جہنم جو نا اپنے گوڈیاں دے بال رڑدا ہویا جنت دا سفر طے کرے گا تے چلدا جائے گا تے جنت دے بوئے تے پہنچے گا کدی سجے ویکھے گا کدی کھبے ویکھے گا تے ویکھ بو کے نا واپس آ جائے گا اللہ فرمان گئے جا بندیا جاندہ نہیں جنت اندر چلا جا بندہ پھر جائے گا سجے کھبے ویکھے گا دروازے جو ویکھ کے واپس آ جائے گا پھر اللہ فرمان گئے او جاندہ نہیں کی گل ہے جا جنت اندر چلا جا تے بندہ کہے گا اللہ میں جاواں کتھے ایتھے تے جگہ ہی کوئی نہیں اللہ فرمان گئے پریشان کیوں ہونا ہے ایویں دل ہولا کیوں کرنا ہے آج جملہ سنی تیرے غم مک جان گے پریشانیاں دور ہو جان گیاں زندگی اندر اگر کوئی وعدہ گھاٹا وے انشاءاللہ دل مطمئن ہو جائے گا گل سن کے تے بندہ کہے گا اللہ کہن گے جاندہ نہیں بندہ کہے گا جگہ کوئی نہیں اللہ فرمان گے بندیا جنی جنت اے دے 10 جنی دنیا میں نا 10 گنا ہور ملالا ایک دنیا تے 10 گنا ہور ملالا اینی تینوں کلے نو جنت اندر میں جگہ دا مالک بنا چھڑے آئے اور جنوں جنت دی فکر ہوئے جدیاں نظرہ جنت دے ہون او بننے تو پرانا نہیں لڑدا پہلی تو پرانا مرن جین ختم نہیں کردا تسی سنیا ہوئے گا پیچھے کوئی 3-4 مہینے پہلوں دا واقعہ ہے پکھر دے اندر بننے دی لڑائی تو ایک خاندان دے 7 افراد قتل ہو گئے لوگو اے دنیا کر دے رہن دے ہو اے مال دنیا تے رہ جانا ہے انہیں تیرے نال نہیں جانا لوگو اپنی نظرہ جنت تے ٹکا لو اپنے دل اندر جنت دا شوق پیدا کر لو اور ایسے بات نو نا رب العالمین دے قرآن نے بیان فرمایا ہے آج جنتی جنت اندر جان گے اے دی تھوڑی جی نا ڈبلنگ کم کرو تے ٹریول کھولو اللہ زندگی چ برکت فرمائے باقی بہترین ہے آج جنتی جنت اندر جان گے توجہ کری ذرا منظر کی ہوئے گا توجہ کری ذرا جنتی جنت اندر جان گے اگے اگے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہونگے تے پیچھے پیچھے جنتی ہونگے تے جگان دے پیر علیہ السلام جنت دا دروازہ کھٹکھٹان گے اندروں آواز آئے گی من دکل باب بوئے تے کون آیا تے آقا جواب دیں گے انا محمد صلی اللہ علیہ وسلم او میں محمد تے آمینہ دا جائے جلد دروازہ جنت کھولو میں امت نال لے آیا اب منظر کی ہوئے گا اگے اگے آمینہ دے لال نے تے پیچھے پیچھے جنتی جا رہے نے رب دی جنت دے مہمان تے چودری تے قرآن نقشے کھچ رہے ہیں ادھرو جنتی جنت اندر داخل ہو رہے نے تے رب دا قرآن ادھرو بول دے آوازم دیئے وسیق الذین اتقوا ربہم الی الجنت زمرا کہہ دے ہو اللہ انہاں دے سینے قرآن دے نور نہ منور فرما دے اللہ انہاں نو قرآن دا پیار نصیب فرما دے وسیق الذین اتقوا ربہم الی الجنت زمرا حتی اذا جاؤوہا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین
آ جنتی جنت اندر جا رہے نے پروٹوکول مل رہے ہیں جنتیاں نو رب دی جنت اندر فرشتے استقبال پہ کر دینے تے کہندے نے سلام علیکم اور رب دے پرونے ہو تو اڈے تے رب دیاں سلامتیاں ہون آؤ نہ ذرا سن دے جایا جے ہن جنت کنہ لوگاں نو ملنی ہے اللہ دا قرآن اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے آوازم دیئے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السماوات والارض اعدت للمتقین اللہ فرماندے نے جلدی کرو چھیتی کرو اللہ جی کس کام اندر جلدی کرنی ہے انہا لوگاں نے سمجھے ہے دنیا دا مال اکٹھے کرن اندر جلدی کرنی ہے اللہ فرماندے نے ساریو دوڑا لگا دے وہ چھیتی کرو اللہ جی کس کام اندر چھیتی کرنی ہے دنیا دا مال سمیٹن اندر دوڑا لگانیاں نے کوٹھیاں تے مربے بنان اندر دوڑاں لگانیاں نے ماں جناب فیکٹریاں تے ملان بنان اندر دوڑاں لگانیاں نے فرمایا نہیں نہیں اللہ پھر کس کم دے پیچھے دوڑنا ہے فرمایا الا مغفرت من ربکم اپنے رب کو لو اپنے گناہاں دی معافی منگن اندر جلدی کرنی ہے دوڑ کے آجا اپنے رب دے در تے استغفار کر لے معافیاں مانگ لے اللہ فرماندے نے معافی مانگ لو میرے کو لو چھیتی کر لو سبقت اختیار کر لو اللہ دے قرآن دا اگلا مقام فرمایا سابقو الی مغفرت من ربکم وجنت عرضها كعرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ فرماندے نے سابقو جلدی کرو سبقت اختیار کرو اللہ جی کس کام اندر سبقت اختیار کرنی ہے اللہ جی کیا دنیا دا مال اکٹھا کرن اندر سبقت اختیار کرنی ہے اللہ فرماندے نے دوڑاں لگا دے وہ جلدی کرو ایتھے بندیاں نے بھی دوڑاں لگائیاں نے ایتھے بندیاں دیاں بھی دوڑاں لگیاں نے اگر کسے کو لکھ او دی دوڑ لگی ہے کسے طریقے نہ 2 لاکھ بن جان اگر کوئی کروڑ پتی ہے اے دیاں دوڑاں لگیاں نے کسے طریقے نہ میرے کو 10 کروڑ آ جان اگر کوئی جناب کسے کو 10 کروڑ اے دا پرا اے دے تو زیادہ مالدار ہے انہیں دوڑاں لگائیاں نے انہیں مقابلے لگائیں کسے طریقے نہ اپنے پرا تو اگے ود جاواں پاوے حرام طریقے نہ مال آ جائے پاوے حلال طریقے نہ آ جائے پر اگے نکل جاواں اللہ جی کس کام اندر دوڑاں لگانیاں نے تسی دس دے وہ فرمایا سابقو الی مغفرت من ربکم وجنت عرضها كعرض السماء والارض اللہ فرماندے نے دوڑاں لگانیاں نے چھیتی اپنے رب کو لو معافیاں منگنیاں نے تے جیڑا اپنے گناہاں دیاں معافیاں منگ لوے گا جیڑا استغفار کر لوے گا انہوں ملے گا کی آوازم دیئے فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ
इन्नहु कान गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा वयुमदिदुकुम बि अमवालिन व बनीना वयजअल लकुम जन्नातिन वयजअल लकुम अनहारा। अल्लाह फरमांदे ने जेड़ा साडे कोलो इस्तिगफार करेगा, अपने गुनाहां दियां मुआफियां मंगेगा, अल्लाह फरमांदे ने इनाम की फरमाया फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा। जेड़ा बंदा इस्तिगफार करेगा अल्लाह उदे गुनाहां नू मुआफ कर छड़ेगा। वयुमदिदकुम फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा। अल्लाह फरमांदे ने आसमान तो मैं रहमत दियां बारिशां नाज़िल कर देवांगा, तुहानू मैं पुत्तर अता कर देवांगा। ते कल क़यामत दा दिन होएगा। इत्थे मेरे पैगंबर दी एक हदीस सुनिया जे, आका फरमांदे ने कल क़यामत वाले दिन जेदे नामाए अमाल अंदर इस्तिगफार वाला अमल ज्यादा होएगा, अल्लाह उस बंदे नू अपनी जन्नत दा चौधरी ते मेहमान बना छड्डणगे। लोगो जन्नत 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 अपनिया नजरां रब दी जन्नत ते टका लवो, अपने दिल अंदर जन्नत दा शौक पैदा कर लवो। आना जरा कुरान दा खोर मुकाम सुनदा जाई, जन्नत किन्ना लोगां वास्ते वे। आवाज आउंदी है इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह। कह दियो, फिर कह दियो, अजे दा सीना ठरिया सज्जा चुक के मुहब्बत ना कह दे सुभान अल्लाह। इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून। अल्लाह फरमांदे ने ओ लोग जिन्हां ने एक गल कह दी रब्बुनल्लाह, साडा रब अल्लाह है, सुम्मस्तकामू, फिर इस गल उत्ते पक्के हो गए। हनेरियां आउंदियां ने डोलदे नहीं, इम्तिहान आउंदे ने मुतजलजल नहीं हुंदे, उन्हां ते जनाब खंजर वजदे ने ते डगमगांदे नहीं। जेड़े रब्बुनल्लाह दा नारा मार दे दुखा तकलीफा मुसीबतां दा सामना करना पैंदा है, पर ए मुतजलजल नहीं हुंदे। किसे दा डराना इन्हां नू डरा नहीं सकदा, किसे दा धमकाना इन्हां नू राए हक तो हटा नहीं सकदा, किसे दियां धमकियां इन्हां नू मुतजलजल नहीं कर सकदियां। जेड़े रब्बुनल्लाह दा नारा मार देंदे ने ओदे बाद दे ते इस्तकामत इख्तियार करदे ने, डट जांदे ने। दुख मुसीबतां आउंदियां ने, पुत्तर कुर्बान करने पैंदे ने, परवाह नहीं करदे। खंजर वजदे ने, परवाह नहीं करदे। छुरियां चलदियां ने, परवाह नहीं करदे। आरियां ना दो हिस्से कर दिते जांदे ने, परवाह नहीं करदे। जेड़े रब्बुनल्लाह दा नारा मार देने ओदे बाद ओदे ते डट जांदे ने। सुम्मस्तकामू, इस्तकामत इख्तियार कर देने। और मेरा ते कायदी यज़दानी शहीद क्या करदा सी, और जेदे दिल अंदर रब दा डर आ जाए गैरां दे डर निकल जांदे ने, ते जेदे दिल विचों रब दा डर निकल जाए ओनू कुत्ते दा भी डर, ओनू
بلی دا بھی ڈر ہے، او جناب ہر ایک چیز تو ڈرد ہے، تے جیڑا ربنا اللہ دا نعرہ مار دے استقامت اختیار کر دے، اللہ فرماندے نے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندے نے انہاں دے واسطے بسی مدد واسطے فرشتے نازل کرنے آ، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التي کنتم توعدون۔ اللہ فرماندے نے فرشتے انہوں آ کے کہندے نے اللہ تخافو، ڈرنا بھی نہیں، والا تحزنو، غم بھی نہیں کھانا، اللہ تیرے نالے، گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، تے جیڑا ربنا اللہ دا نعرہ مار کے استقامت اختیار کردہ ہے، میرا دل کردہ ہے تھے توانوں ایک گل سنا دے ماں توجہ کرے آج ذرا، جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا سن دے جایا جے، اللہ اکبر اللہ، وقت دا حکمران، وقت دا بادشاہ، اس طرح کما اپنے آپنوں وقت دا رب کہلوان والا، آنا ربکم العالی دے نعرے لگوان والا، فرعون اے دے کار اندر ایک کام کر دیئے بی بی، او دا نام اماں جی ماشتہ علیہ الرحمہ، ایک دن نا فرعون دی بیٹی دے سار اندر کنگی پیاں پھیر دیاں نے، تے کنگی زمین تے ڈگ جاندی ہے، اماں جی رحمہ زمین تو کمی کنگی اٹھان دیاں نے، تے پڑھ دیاں نے بسم اللہ بسم اللہ، تے فرعون دی بیٹی کہیں دی ہے او میرے باپ دا نام لے آئی، تے اماں جی رحمہ کہیں دیاں نے اللہ اکبر اللہ، اماں جی فرمان دیاں نے، اماں جی ماشتہ علیہ الرحمہ فرمان دیاں نے، اے بی بی گل سن لے لڑکی، میں اس رب دا نام لے آئے جیڑا تیرے باپ فرعون دا بھی رب ہے، جیڑا میرا بھی رب ہے، تے توڑا بھی بولو سارے دا رب ہے، اے آندھی ہے اے بی ماشتہ پتہ ہی اگر میرے باپ نو پتہ چل گیا تیرے نہ کی بنے گا، تیرا کی حال کرے گا، اللہ اکبر اللہ، اماں جی ماشتہ علیہ الرحمہ کہندیاں نے کوئی نہ کسے گل دی پرواہ نہیں، میں رب دی توحید نو مننیا، مینوں کسے دی دھمکی ڈرا نہیں سکدی، کچھ نہیں ہون لگا، اے فرعون تک گل پہنچ دیئے، دربار لگ جاندہ ہے، فرعون کہندہ نہیں ماشتہ دسنا کنوں رب مننی ہے، تے اماں جی ماشتہ علیہ الرحمہ فرماندیاں نے فرعون میں انہوں رب مننیاں جیڑا تیرا بھی رب تے میرا بھی رب، اے ظالم کی کردہ ہے، کہندہ اس طرح کرو گرم کڑایا لے کے آؤ، او دے اندر تیل جناب تیل گرم کیتا جائے، کڑایا آ جاندہ ہے، تیل گرم ہو جاندہ ہے، اے کہندہ ماشتہ ہجے بھی ٹائم ہے، دسنا کنوں رب مننی ہے، اماں جی ماشتہ علیہ الرحمہ فرماندیاں نے فرعون میری اوہی گل ہے، اے رنگ ایڈے کچے نہیں جڑے تیرے دھمکیاں نہ لتھ جان، تیرے ڈراؤن نہ میں ڈرنا کوئی نہیں، رب دی توحید نو چھڑنا کوئی نہیں، اے ظالم کی کردہ ہے، اماں جی دے 3 بچے نے، اے سب تو بڑا بچہ پھڑ دے، تے گرم کڑائے اندر اماں جی دیاں اکھاں دے سامنے سوٹ دیندہ ہے، تے اماں جی دی اکھاں دے سامنے کچھ وقت اندر بیٹا اے جناب ہڈیاں تو ماس الگ ہو جاندہ ہے، اماں جی دا بیٹا اللہ دے رستے اندر شہید ہو جاندہ ہے، ماس الگ ہو گیا، ہڈیاں اس طرح جے میں ابالے پیاں کھاندیاں نے، جے میں ہانڈی اندر جناب چلے تے پئی ہانڈی ابالے کھاندی ہے، اے کہندہ فرعون کہندہ نہیں ماشتہ دس نام
ہون کی تیرا خیال ارادہ بدلیا کہ نہیں بدلیا؟ اما جی ماشتہ علیہ الرحمہ فرماندیاں نے نا فرعون کوئی گل نہیں، رب دی توحید تو پتر قربان ہویا فخر دی گل سعادت دی گل اے فرعون بیمان کی کردہ اما جی دا دوسرا پتر پھڑ لیندہ انہوں بھی اگ اندر کڑائے اندر سڑ دیندہ ہے تے ماں اے نا ماں تے اما جی دیاں اکھاں بھی چوان سو جاری نے تے ہن فرعون کہندہ نی ماں دس نا ماشتہ تیرا ہن کی خیال تے اما جی ماشتہ کہندیاں نے فرعون میری اوہی گل میں رب دی توحید نہیں چھڑنی اے ظالم بیمان کی کردہ ہے ہن تیسرا پتر اما جی دی چھاتی نہ لگے ہے دودھ پیندہ بچہ ہے اے بیمان نے بچہ کھولے آئے تے اما جی دیاں اکھاں دے سامنے کڑائے اندر سٹن لگا ہے اور تصورات دی دنیا چ جایا جے فیصلہ بادیو ماں اے نا ماں دا اللہ نے اولاد واسطے دل کس طرح دا بنایا ہے ماں دیاں ممتا کس طرح دیاں بنائیاں نے دودھ پیندہ بچہ جی دو ماں دی چھاتی تو کھویا گیا تے اما جی دیاں چیخاں نکل جاندیاں نے تے بچہ زبان حال نہ بول کے کہندہ ہے ماں پریشان نہ ہومی اما ڈولی نہ استقامت اختیار کری تے اما جی دا دودھ پیندہ بچہ رب دی توحید تو قربان ہو جاندہ ہے ایتھے ایک گل کرنی چاہنا وام آج ساڑی بھی ماں ہے آج دے وقت دی بھی ماں ہے ایک اے ماں ہے جیڑی جناب توحید تو بچے قربان پئی کر دی ہے عقیدے تو بچے لٹا رہی ہے تے آج دی ماں بچے واسطے عقیدہ قربان کر دی ہے شادی دے ایک سال بعد اگر اولاد نہ ہوئے کدی اوس دربار تے کدی اوس مزار تے کدی اوس تیری تے کدی اوس تیری تے جاندی ہے نالے اپنی عزت تے غیرت دا جنازہ نکلوان دی ہے نالے جناب رب دی ذات نہ شرک کر دی ہے نالے عقیدے دا بیڑا غرق کر دی ہے او میری ماں بہن آویخ نہ آوی تے ماں ہے عقیدے تو 3 بچے قربان کر دیتے ہیں ہن فرعون کہندہ ماشتہ دس نہ تیرا کی خیال ہے تے اما جی ماشتہ علیہ الرحمہ فرمان دیاں اے فرعون گل سن لے میرے بچے قربان ہو گئے نے رب دی توحید تو قربان ہوئے نے اے سودا مہنگا کوئی نہیں عقیدے تو بچے قربان کر دیتے نے فرعون کہندہ ماشتہ مڑ جانی تا تینوں ہی اس کڑائے اندر سڑ دے مانگا اما جی ماشتہ کہندیاں نے نا فرعون اے رنگ ایڈا کچا نہیں جیڑا تیریاں تمکیاں نہ لتھ جائے اللہ اکبر اللہ اے بیمان اما جی ماشتہ علیہ الرحمن میں اس کڑائے اندر سوٹ دیندہ اما جی ماشتہ عقیدہ توحید تو اپنے 3 بچے قربان کیتے نال اپنی جانوی قربان کر دیتی ہے تے معراج دی رات جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اسمانہ تے جنت دی سیر پہ کر دینے دوروں خوشبوواں پیاں آمدیاں نے خوشبوواں دے ہلے پہ آمدینے آقا جبریل نو پوچھ دینے جبریل اے خوشبوواں کتھو آ رہیاں نے تے جبریل دس دینے سونے اے او بی بی دا محل جنت اندر جڑی فرعون دے گھر اندر کم کر دی اے سارا واقعہ جبریل نے آمینہ دے لال نو سنایا اللہ اکبر اللہ ان الذین قالوا ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون
میرا تے قائدی یزدانی شہید ترجمہ کر گیا، فرماندے نے دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں، تے حضرت آدم کڈ بہشتوں کئی سال رلایا، تے ویکھو حضرت نو نبی نے کنائی دکھ اٹھایا، تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھ آری، ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری، تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال رلایا، تے ویکھو حضرت یونس تائیں مچھی وچ رکھایا، تے موسیٰ نبی رب دا پیارا، کہہ دیو سبحان اللہ، او موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے، کرے فرعون خدائی دعویٰ لکھیں حکم چلاوے، تے کسرا کیسر رب دے دشمن، او کسرا کیسر رب دے دشمن، تے عیش کرن من پاندے، پر تیرے میرے آقا فاقیاں کولو پروانیاں تیان کر لیں، او تیرے میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ اٹھان دے، محترم حافظ عبدالرؤف یزدانی صاحب حافظہ اللہ تعالی، اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے۔ حافظ صاحب نا اکثر وہ کیا کردے سن، جدو نعرہ واجدہ نا تے بندے ستے ہوندے، وہ کہندے ہوندے سن او پیڑے رون نو چپ چنگی، کیوں آجی صاحب؟ پیڑے رون نو چپ چنگی ہے، تے پائی تہاڈا یہی بڑی مہربانی، تسی بیٹھے ہو ہیں بولنا تے بڑی دور دی گل، اللہ تہاڈا بہنا قبول فرمائے۔ اچھا سمجھ آ رہی ہے نا؟ سمجھ آ رہی ہے؟ پکی گل ہے کہ اتو اتو بار دے بارو بار ہی ہیں، سمجھ آ رہی تے ایک واری محبت نہ کہو سبحان اللہ، سجاد چکو ذرا ایک واری اللہ دی رضا واسطے، جنہوں اللہ نے صحت دیتی ہے کہو سبحان اللہ، اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ تسی بیدار ہو کے بہنا ہے تے میں تقریر کرنی ہے، جے تسی ہن جداں ساؤنڈ دے ہو نا تے میں جتھے ویکھیا حساب کتاب میں بریک کھچ دینی ہے، ہن تہاڈے تے ہی ہے، توجہ کریا جے ذرا۔ ان الذین قالوا ربنا اللہ
ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ آؤ نا ذرا سن دے جایا جے، توجہ کر دے جایا جے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خندق دا موقع آیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین حضرت سلیمان فارسی دے مشورے دے نال خندق پہ کھود دینے۔ اللہ اکبر، اللہ توجہ کرے اج ذرا، صحابہ خندق کھود رہے نے، بھکھاں تے پیاساں دی وجہ تو حالے وے، پینو پانی کوئی نہیں، کھانو کھانا کوئی نہیں۔ صحابہ گرمی اندر، گرمی دی شدت اندر حصول جنت واسطے، اللہ دی جنت دی طلب واسطے، اللہ دے جنت دی حصول واسطے خندق پہ کھود دینے۔ تے جگاں دے پیر علیہ السلام دا ایک صحابی میرے پیغمبر دے کول آیا، آکے نہ میرے پیغمبر سامنے کھڑا ہو جاندہ ہے، زبان چو کوئی گل نہیں کردہ، تے آکے پیڑ تو کپڑا اٹھاندہ ہے۔ تے میرے پیغمبر نے ویکھیا اے دے پیڑ تے پتھر بنے آئے، تے میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا۔ تے جگاں دے پیر علیہ السلام سمجھ جاندے نے، لیکن اس موقع تے میرے پیغمبر نے دلاسا دیتا، آقا نے صحابہ نو حوصلہ دیتا، تے نال میرے پیغمبر نے شوق جنت دلایا۔ تے میرے پیغمبر نے اپنے پیڑ تو کپڑا اٹھایا، آپ نے پیڑ تے دو پتھر بننے نے، تے آپ دی ناف وچ گرد و غبار اٹکے آئے۔ پروانیاں اس نبی دا اسی کلمہ پڑھے آئے، آویخنا حالت وے جنوں اللہ کہے سونیا اگر تو اشارہ کرے احد پہاڑ تیرے واسطے سونے دا بنا دیواں، سونیا آرڈر کرے تیرے واسطے احد پہاڑ سونے دا بنا دیواں۔ اس پیغمبر دی حالت اے وے، میرے پیغمبر نے پیڑ تے پتھر بننے نے، تے آج دا امتی نبی دا کلمہ پڑھ دے، کار اندر جناب مہینے مہینے دا راشن جمع کیتا ہے، او دے باوجود رب دے گلے کردہ نہیں تھکدا، رب دیاں جناب نافرمانیاں کردہ نہیں تھکدا، رب دے گلے کردہ سا نہیں لیندہ۔ آویخنا میرے پیغمبر نے دو پتھر بننے نے، تے جگاں دے پیر علیہ السلام اپنے صحابہ نہ مخاطب ہوندے نے، تے نالا کا ہاتھ جو کے دعا کر دینے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ لا عیش الا عیش الاخرہ، اللہم اغفر للانصار والمہاجرہ۔ آقا فرماندے نے اے میرے صحابہ، میرے پیغمبر دعا کر دینے اللہ میرے انصار نو بھی معاف کر دے، اللہ میرے مہاجرین نو بھی معاف کر دے۔ تے نال میرے پیغمبر صحابہ نو مخاطب ہو کے کہندے نے اے میرے صحابہ، دنیا دی زیب و زینت عارضی جے، دنیا دی عیش و عشرت عارضی جے، دنیا دی زندگی بھی عارضی جے، دنیا دیاں سہولتاں بھی عارضی جے۔ اے میرے صحابہ، دنیا دا جینا عارضی جینا ہے، اصل زندگی تے رب دی جنت دی زندگی ہے۔ صحابہ اپنیاں نظر رب دی جنت تے ٹکا لو، اپنے دل اندر جنت دا شوق پیدا کر لو، اپنی منزل رب دی جنت نو بنا لو۔ تے او بھی صحابہ سن، او صدقے قربان جاواں، تے انہاں نے کسے قدم تے پیغمبر دا ساتھ نہیں چھڑیا، ہر موقع تے پیغمبر دے نال کھڑے نے، ہر موقع تے اسلام نو جناب
اسلام نو سہارا دیتا میرے پیغمبر دے صحابہ نے اج میرے تیرے تک اسلام پہنچے ہے صحابہ دیاں قربانیاں دی وجہ تو پہنچے ہے اللہ اکبر اللہ صحابہ نے قربانیاں دیتیاں نے کون صحابہ میرا دل کر دے ذرا قرآن پڑھ دے ماں تیرا ذوق تازہ کر دے ماں آوازم دیئے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم کون میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر اللہ سنے آجے ذرا او پیروں ننگے تاں ٹڈوں پکھے تے بدن دوالے لیران او نال نبی دے دوڑے جاون کارن جنگ سریران او پوکھ لگے تاں پتر درختاں نال شدابی کھان دے پر جس دم آقا دا چہرہ ویند فاقے یاد نہ رہندے اللہ اکبر اللہ سن دے جایا جے ذرا توجہ کرے آجے ایک غزوہ جناب جنگ بدر دا موقع ہے اللہ دے والوں آڈر آگے ہے اسلام دا پہلا مارکہ ہے آؤ ذرا شوق جنت صحابہ دا شوق جنت سنے آجے جنگ غزوہ بدر دا موقع ہے اللہ دا آڈر آگے ہے حکم آگے آئے میرے پیغمبر علیہ السلام اس موقع تے صحابہ نو شوق جنت پہ دلان دینے آقا فرماندے نے اے میرے صحابہ آقا فرماندے نے اے میرے صحابہ آقا فرماندے نے صحابہ نکلو اللہ دی جنت دے حصول واسطے جے دی جو چڑائی تے جناب لمبائی تے چڑائی زمین و اسمان دے برابر کومو الہ جنتکم ارضھا کا ارض السماء والارض آقا فرماندے نے اے میرے صحابہ اللہ دی جنت دے حصول واسطے نکلو نہ جہاد کرو اس موقع تے میرے پیغمبر دا ایک یار جے دا نام حضرت عمیر رضی اللہ تعالی عنہ تے حضرت عمیر کھجوراں پہ کھاندے نے تے جگان دے پیر علیہ السلام نو فرماندے نے آقا نے جنت دا شوق دلایا تے حضرت عمیر کہندے نے سونیا اگر میں لڑدا اللہ دے رستے اندر شہید کر دیتا جاواں اللہ دے رستے اندر شہید ہو جاواں کیا منو جنت لب جائے گی تے آقا فرماندے نے اے عمیر تو تے ہے ہی جنت والا تو تے ہے ہی جنت والے وچوں تے حضرت عمیر کھجوراں پہ کھاندے نے اینی گل سنی ہے کھجوراں والی گٹھلی سٹ دیتی ہے تھیلی سٹ دیتی ہے تے تلوار اٹھائی ہے میدان جہاد وال چل پیندے نے تے کہندے نے زبان حال وچوں بول کے کہندے نے کتے دنیا دیاں کھجوراں کھاندیاں لیٹ نہ ہو جاواں ان کھجوراں بھی کھانیاں نے تے رب دی جنت اندر جا کے کھانیاں نے صدقے قربان جاواں فیصلہ بادیو اے جے صحابہ آویخنا کنی صحابہ دے دل اندر جنت دی طلب کنی جنت دی تمات خواہش صحابہ دے دل اندر آؤ ذرا گل اگے سنندہ جاواں قرآن کہہ رہے ہیں آوازم دیئے ان اللہ اشترى من المؤمنین ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ
اللہ فرماندے نے صحابہ نے ساڈے نال بیع اشترا دا معاملہ طے کر لیا ہے، انہاں نے اپنا مال بھی سانو دے دیتا ہے، اپنی جاناں بھی سانو دے دیتیاں نے، تے بدلے اندر میں رب نے اپنی جنت الاٹ کر چھڈی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ نا ذرا تانوں ایتھے ایک ہور گل سناواں۔ غزوہ تبوک دا موقع آیا، میرے پیغمبر نے اعلان کیتا، آقا فرماندے نے اے میرے صحابہ جناب جنگ واسطے جانا ہے، اے جناب غزوہ ذات الرقاع نو کیا جاندا ہے ٹاکیاں والی جنگ۔ صحابہ دے پیراں اندر جتیاں بھی کوئی نہیں، لیکن رب دی جنت دے حصول واسطے اللہ دا حکم سمجھ کے نکل پئے نے۔ صحابہ دے بغات بھی پک گئے نے، کھجوراں دے پھل بھی پک گئے نے۔ اے جناب ویکھو نا، ایتھے مالی بیٹھے جے، زمیندار بیٹھے جے، جدو فصل پک جاوے، جدو باغ پک جاوے، ادو بندے نو کنی آساں ہوندیاں نے، سارے سال دی محنت ہوندی ہے، پورے سال دی محنت ہوندی ہے، فصلاں پک گئیاں نے، کھجوراں پک گئیاں نے، لیکن آرڈر آ گیا جانا تے سارے نے جانا ہے۔ تے صحابہ اللہ دی جنت دے حصول واسطے نکل پئے نے، رب دی جنت نو حاصل کرن واسطے نکلے نے، مہینیاں دا سفر طے کیتا ہے۔ اس موقع تے میرے پیغمبر نے فرمایا، آقا فرماندے نے اے میرے صحابہ اللہ اکبر، اللہ مال دی ضرورت ہے۔ حضرت عمر جاندے نے گھر دا ادھا سامان چکیا نبی دے قدماں وچ رکھ دیتا، حضرت ابو بکر جاندے نے گھر دا سارا مال چکیا میرے پیغمبر دے سامنے ڈھیری کر دیتا ہے۔ آقا فرماندے نے صدیق دسنا کی لے کے آئے ہیں، کی چھڑ کے آئے ہیں؟ ذرا جملہ سنی، صدیق کہندے نے سونیا جو کچھ بھی ہے جی سارا کچھ اکٹھا کر کے لے آ کے تواڈے قدماں وچ رکھ دیتا ہے، اگر گھر چھڑ کے آیا ماں تے رب رسول دی محبت چھڑ کے آیا ماں۔ اے دا نام پیار، اینو کہندے جے محبت، اینو کہندے دے شوق جنت۔ تے اس موقع تے میرے عثمان نے سخاوتاں کیتیاں تے کس طرح کیتیاں، آؤ ذرا سنیا جے۔ 900 اونٹ اللہ دے رستے اندر بما سازو سامان، 300 گھوڑا دیتا، اللہ اکبر اللہ۔ تے آقا فرماندے نے نگدی بھی چاہیے نے، تے میرے عثمان جاندے نے اس طرح جناب اشرفیاں مال نگدی جناب او تھیلی بھری ہے تے میرے پیغمبر دی چولی اندر رکھ دیتی ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام دا دل اتنا راضی ہویا، میرے پیغمبر دا اتنا دل ٹھریا، میرے پیغمبر دا اتنا سینہ ٹھنڈا ہویا، میرے پیغمبر اس طرح اس تھیلی نو کدی سجے کدی کھبے تے نال میرے پیغمبر فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ آقا فرماندے نے عثمان اج دے بعد تو کوئی نیکی بھی نہ کرے، میں محمد تیری جنت دا ضامنہ۔ اللہ اکبر اللہ۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ تھکے تے نہیں، اکے تے نہیں، تے پھر کہہ دیو سبحان اللہ۔ آؤ ذرا سن دے جایا جے، احسان لئی کوئی گل نہیں، بڑی دور بیٹھا یاریاں لا کے تے نبھائی دیاں بھی نہیں، تھے لاگے آٹھ کے۔ اللہ اکبر اللہ۔ اے میرا یار ہے، اللہ دی زندگی چ برکت فرمائے، اے بڑا چنگا بندہ ہے یار، بڑا علماء نہ پیار کردا ہے، بڑی محبت کردا ہے، ایتھے آ میرے لاگے۔ آؤ ذرا توجہ کرے آجے ذرا، ایتھے بہ حاجی صاحب لاگے، حاجی صاحب نہ بھی تیری بڑی یاری ہے، دور نہیں بیدا، ادھر آ ذرا۔ آؤ ذرا غور کر دے جایا جے، توجہ کر دے جایا جے، جیڑی گل میں دس رہے ہیں جنت جنت جنت، لوگوں اپنے دل اندر جنت دی طلب
तलब पैदा कर लवो, अपने दिल अंदर जन्नत दी तमा पैदा कर लवो, अपने दिल अंदर जन्नत दी ख्वाहिश पैदा कर लवो। तेरे दिल अंदर जन्नत दी तलब पैदा हो जाए, ओ फिर उदास नहीं हुंदा, मायूस नहीं हुंदा, परेशान नहीं हुंदा। आओ जरा सुनते जाया जे, तवज्जो करते जाया जे। तुहानू इत्थे एक होर हदीस सुना देवां, मावां भैणां भी आईयां ने पर्दे अंदर, गौर करते जाया जे। जग्गां दे पीर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर अलैहि सलाम कोल एक औरत आई है, काले जे रंग दी औरत, निक्का जिहा एदा कद, हबशी नस्ल। ते मेरे पैगंबर नू आके कहंदी है, अल्लाह दे रसूल जी मेरे वास्ते दुआ कर देवो, अल्लाह मैनू सेहत अता कर देवे, मैनू मिर्गी दा दौरा पैंदा, मेरे वास्ते दुआ कर देवो। ते आका फरमांदे ने, बीबी दस ना सेहत चाहिदी है या रब दी जन्नत चाहिदी है? ते बीबी दा जवाब सुनिया जे, एक मिनट भी नहीं सोचिया, बिना सोचे समझे जवाब देंदी है ते कहंदी है, अल्लाह दे रसूल जी ए दुनिया दे दुख ते आरज़ी ने, दुनिया दियां बीमारियां ते आरज़ी ने, ए दुनिया ते नंगी जानी है, दुनिया ते गुजरी जानी है, मैनू सेहत नहीं चाहिदी, मेरे वास्ते दुआ कर देवो, मैनू अल्लाह कोलो अल्लाह दी जन्नत लै देवो, ते नाल मेरे वास्ते दुआ कर देवो। जिदों मैनू मिर्गी दा दौरा पैंदा है, मेरा पर्दा खराब हो जांदा है, पर्दा खराब ना होवे। मेरे पैगंबर ने दुआ कर दी है। आका फरमांदे ने, बीबी अज दे बाद तेरा पर्दा नहीं खराब होवेगा, अल्लाह अकबर, अल्लाह अल्लाह तेनू जन्नत अता कर देवेगा। आ वेखना मेरी मां बहन, एदी सीरत नू अपनाना है, सहाबियात दी सीरत ते अमल पैरा होना है, ना कि अज दी टिकटॉकर बीबियां दे पीछे चलना है, ना कि अज दी बेहया औरतां जेड़ियां सोशल मीडिया ते आके बेहयाइयां फैलांदियां ने, इन्हां नू अपना आइडियल नहीं बनाना। तेरी आइडियल मां फातिमा है, तेरी आइडियल मां आयशा है, तेरी आइडियल सहाबियात ने, इन्हां दी जिंदगी नू फॉलो करना, इन्हां दी जिंदगी दा मुतालिया करना ते ओदे मुताबिक अपनी जिंदगी बनानी है। आओ जरा तवज्जो करिया जे, अगली गल सुनिया जे। जग्गां दे पीर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर अलैहि सलाम ने फरमाया, माओ बहनों तवज्जो करिया जे, जन्नत रब दी जन्नत तुहानू भी जरा दस देवां किन्ना कम अंदर जन्नत। मेरे पैगंबर ने फरमाया, जेड़ी बीबी चार कम कर दी है, बोलो किन्ने कम, किन्ने कम, चार कम कर दिए। आका फरमांदे ने, एज़ा सल्लत खम्सहा व सामत शहरहा व अताअत बालहा व अहसनत फरजहा। आका फरमांदे ने, जेड़ी बीबी पांच नमाज़ां पढ़ दी है, किन्नियां नमाज़ां? पांच नमाज़ां पढ़ दी है। व अताअत बालहा, अपने खामद दी इज्जत कर दी है, ओदे पीछे चल दी है, ओदे आखे लग दी है। वसामत शहरहा, ते रमजान दे रोजे रख दी है। व अहसनत फरजा, अपनी इज्जत पर्दे दी, शर्मगाह दी, आबरू दी, इस्मत दी हिफाजत कर दी है। आका फरमांदे ने, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह एदे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल छड़ेगा। इनू जन्नत दे 8 दरवाज़ियां चो आवाज पएगी, आजा साडे विचों गुजर के रब दी जन्नत दी मेहमान बन जा। ओ मेरी मां बहन, अपना किरदार ठीक कर ले, अपनियां नजरां जन्नत ते टका ले, शोहर दी फरमा बरदार बन जा, 5 वक्त दी नमाजी बन जा, चुगलियां गीबतां छड़ दे, रब दियां नाफरमानियां छड़ दे, अल्लाह तेनू जन्नत अंदर प्रोटोकॉल अता कर देवेगा। शोहर दी फरमा बरदार बन जा, शोहर दी इज्जत करया कर, शोहर दी फरमा बरदारी अंदर रब ने
जन्नत रखी है, शौहर दी इताअत अंदर रब ने जन्नत रखी है, शौहर दी फर्मा बरदारी अंदर जन्नत है। आओ जरा सुनदे जाया जे, हुण तुसीं भी आए जे, ये ते होगी बीबियां वास्ते गल, हुण तुहानू भी दस देवां अमल करना ते जन्नत लब जानी है। आओ जरा गौर करे जे जग्गां दे पीर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर अलैहि सलाम ने फरमाया, आका ने मक्का नू छड़ दिता है, मेरे पैगंबर हिजरत करके मदीना पाक चले जाते ने, ते रियासत मदीना दी बुनियाद रखी है मेरे पैगंबर ने। ते पहला खुतबा ते पहला वाज मदीने अंदर मेरे पैगंबर दा, आका फरमांदे ने, या अय्युहन्नास, या अय्युहन्नास अफ्शुस्सलाम व अतइमुत्ताम वसिलुल अरहाम वसल्लू बिल्लैलि वन्नासु नियाम। आका फरमांदे ने, जेड़ा बंदा चार कम करदा, बोलो किन्ने कम? चार कम जरा सुनिया जे, अफ्शुस सलाम व अतीमुत्ताम वसिलुल अरहाम वसल्लू बिल्लैलि वन्नासु नियाम। अफ्शुस सलाम, आका फरमांदे ने सलाम नु आम करना। की करना? की करना? बोलो, सलाम नु आम करना। साडे तो ते जनाब आ पिंडा थावां ते फिर भी कुछ है जे अल्लाह जानदा है, शहरां अंदर ते इल्ला माशाअल्लाह ते नहीं तां खत्म ही हो चुके है रिवाज। हेलो तो गल शुरू हुंदी है एक्सक्यूज मी तो, है ना सलाम ना दुआ। अफ्शु सलाम, आका फरमांदे ने अस्सलामु कबलल कलाम, सलाम करना जिदों भी किसे ना गल करनी है ते पहलों की करना? बोलो जरा की करना? सलाम करना। छोटा जनाब वड्डे नू सलाम करे, पैदल जनाब असवारी वाला पैदल वाले नू सलाम करे। अल्लाह अकबर। अल्लाह जेड़ा बंदा कहंदा अस्सलामु अलैकुम, अल्लाह 10 नेकियां अता कर देने। जेड़ा कहंदा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह, अल्लाह 20 नेकियां अता कर देने। जेड़ा कहंदा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू, अल्लाह उस बंदे नू 3 नेकियां अता कर देने। ते सहाबा इकराम दे बारे में ते पढ़े आए, 2 जा रहे ने, रस्ते अंदर कोई रुकावट आ जाती है, कोई दरख्त आ गया है, ओदे तो जुदा होए ने, ओदे बाद मुलाकात हुई है, एक दूसरे नू सलाम कर देने। इतना एहतमाम कर दे मेरे पैगंबर दे सहाबा सलाम दा। मेरे पैगंबर ने दरस दिता अफ्शु सलाम, सलाम नु आम करना। मुसलमान आसी, इस्लाम साडी पहचान है, सलाम साडी पहचान है। अगली गल सुनिया जे, व अतइमुत्ताम, आका फरमांदे ने एक दूसरे दी दावत करया करो। की करना है? एक दूसरे नू खाने ते बुलाना है, एक दूसरे नू खाने ते बुलाना है, टी पार्टी करनी है, चाह ते बुलाना है। पता क्यों? ए नहीं जे जनाब कोई चंगा ही पकया है, बकरा ही पकया ते तद जाना है। चंगा बुलावे ते भज भज जावे, माड़ा बुलावे ते फोन ही ना सुने। हैं पता उधरों चंगा चोसा लभना है ते भज भज जांदा है, आप फोन कर कर जांदा है। जे माड़ा कोई भुल के फोन कर ले, हजरत जी साडे लो भी चाह दा घुट पी जो, मौलवी साहब कहंदे साडे को टाइम ही कोई नहीं है। ना ना ना, अगर कोई दावत देवे, अगर कोई चाहत करे ते ओदी चाहत दा मुल पाना, ओदी दावत नू कबूल करना है। ए मुसलमान दा मुसलमान ते हक है। आओ जरा सुनदे जाया जे, एक दूसरे दी दावत करया करो, खाना पकाया करो। क्यों? एदे ना हुंदा की है?
اللہ تواڈا پیار ودا دے گا، اللہ محبت ودا دے گا۔ وَأَطِعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ، میرے پیغمبر فرماندے نے صلہ رحمیاں کرنیاں نے، صلہ رحمیاں کرنیاں نے۔ میرے پیغمبر نے فرمایا صلہ رحمی کرنی ہے، توجہ کرے آجے ذرا، کس طرح صلہ رحمیاں کرنیاں نے، آنا ذرا سندہ جائینا۔ میرے پیغمبر دا فرمان اتھے سنی، آقا فرماندے نے لا يدخل الجنت قاطعون، جیڑا بندہ قطع تعلقی کردہ ہے، قطع تعلقی کردہ ہے، قطع رحمیاں کردہ ہے، او پاویں حاجی ہے، پہلی صف دا نمازی ہے، اے تکبیر اولا نہ نماز پڑھنے والا ہے، جیڑا پراوانا رسدہ ہے، پراوانا مرنجین ختم کردہ ہے، جیڑا ماں جمعیاں پہنا نہ مرنجین ختم کردہ ہے، او حاجی ہے تے پاویں نمازی ہے، جڈا مرضی نیک پاویں تہجد گزار ہے۔ آقا فرماندے نے لا يدخل الجنت قاطعون، قطع تعلقی کرن والا رب دی جنت وچ نہیں جائے گا۔ ایتھے ایک اور حدیث سنا دیواں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو دو پرا آپس اندر لڑے ہوندے نے، سوار تے جمعرات والے دن امال اسمان تے جاندے نے، امال جناب اسمان وال چڑھ دینے نیکیاں تے آقا فرماندے نے جڑے دو سکے پرا آپس اندر لڑے ہوئے ہوندے نے، اینا دیاں نمازاں اینا دیاں نیکیاں زمین و اسمان دے خلا دے درمیان لٹک دیاں رہندیاں نے۔ اللہ فرماندے نے جنی دیر تک صلح نہیں کرنگے اینا دیاں نیکیاں دی مینوں کوئی ضرورت نہیں، اینا دیاں نمازاں میں قبول نہیں کرنیاں۔ لوگو ایویں نکی نکی گل تو مرن جین ختم کر دیندے جے، پراوانا تعلق توڑ دیندے جے، ماں جمعیاں پہنانا تعلق توڑ دیندے جے۔ فرمایا لا يدخل الجنت قاطعون، قطع رحمی نہیں کرنی، قطع تعلقی نہیں کرنی، صلہ رحمی کرنی ہے۔ میرے پیغمبر نے صلہ رحمی دا درس دیتا ہے، میرے پیغمبر نے صلہ رحمی دا درس بھی دیتا ہے، آپ نے اپنی زندگی اندر عملی نمونے بھی پیش کیتے نے، کئی ایک واقعات نے، لیکن ایک سناواں تے اپنی گلوں مکا دیواں۔ فتح مکہ دا موقع ہے، اللہ نے فتح عطا کر دیتی ہے، آوازم دی ہے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ میرے پیغمبر فاتح بن کے مکے اندر داخل ہو رہے ہیں، انداز صحیح البخاری اندر لکھے آئے، میرے پیغمبر دا سر مبارک جھکیا ہوئے ہے، اونٹ دی جناب اگلی جڑی کوہان ہوندی ہے، او کچاوا جڑا ہوندا ہے، او دے نال میرے پیغمبر نے سر مبارک لگیا ہوئے آئے، سجدے دی حالت بنی ہے، تے جگاں دے پیر علیہ السلام اللہ دا شکر ادا کر دے، مکے اندر داخل ہو رہے ہیں، تے میرے پیغمبر دا ایک صحابی بول دا تے کہندہ ہے الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، آج تے بدلے لین دا دن، آج اسی کافران دے چھوڑے لا دیاں گے، آج کافران نو 10 پتا دیواں گے، الیوم یوم الملحمہ، آج تے انتقام دا دن ہے۔
تے میرے پیغمبر نے جدو اے گل سنی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابی اج بدلے لین دا دن نہیں انج نہیں کہنا الیوم یوم الملحم اج بدلے لین دا دن نہیں بلکہ الیوم یوم المرحم الیوم یوم المرحم اج تے رحم دا دن اج تے رحمت دا دن معافی دا دن میرے پیغمبر ہن مکے داخل ہو گئے نے آقا فرماندے نے جیڑا اگے لگ کے بھج جائے اونوں کچھ نہیں کہنا جیڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے اونوں کچھ نہیں کہنا جیڑا کعبۃ اللہ اندر چلا جائے اونوں بھی کچھ نہیں کہنا جیڑا اپنے گھر وڑ جائے دروازے بند کر لوے اونوں بھی کچھ نہیں کہنا صحابہ کہندے نے سونےاں اس طرح کہہ دے وہ اج کسے نو بھی کچھ نہیں کہنا تے میرے پیغمبر اس طرح کھڑے نے تے ہن مکے والیاں نو پتہ چل گیا محمد بدلے نہیں لوے گا سارے جمع ہو جاندے نے تے میرے پیغمبر سجے کھبے ویکھ دے نے تے مکے والیاں نہ ہم کلام ہوندے نے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے او مکے والیو جان دے جنا تسی میرے نہ کیڑے کیڑے ظلم کیتے میرے نہ کنیاں زیادتیاں کیتیاں مکے والیو تواڈا ایک ایک ظلم میں محمد نو یاد او مکے والیو تسی میرے بلال دے پیراں وچ رسیاں پا کے کھچ دے رہے تے مینوں یاد او مکے والیو تسی میرے خبیب نو بل دے کولیاں تے لٹایا تے مینوں یاد او مکے والیو تسی میری زنیرہ دیاں اکھیاں کڈیاں تے مینوں یاد او مکے والیو تسی میری سمیہ دے بدن دے دو ٹکڑے کیتے تے مینوں یاد تسی آل یاسر نو شہید کیتا تے مینوں یاد او مکے والیو تسی بدر اندر میرے صحابہ نو شہید کیتا تے مینوں یاد احد اندر میرے صحابہ نو شہید کیتا تے مینوں یاد او مکے والیو میرے مونہ تے میرے 70 کاریاں دے گلے کٹے تے مینوں یاد او مکے والیو تسا میری بیٹی فاطمہ دے چہرے تے تھپڑ مارے تے مینوں یاد میری بیٹی رقیہ میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے تے ٹھڈے مارے مینوں یاد او مکے والیو شیب ابی طالب اندر تسی مینوں قید کر دیتا تواڈا او بھی ظلم مینوں یاد او مکے والیو جان دے جنا میرا رب دے کر کعبۃ اللہ تو دور جان نو دل نہیں سی کردا تسی زبردستی مینوں رب دے کر تو دور کر دیتا او جتھے بندہ جمعیا ہووے جتھے بچپن گزریا ہووے جتھے لڑکپن گزریا ہووے جتھے جوانیاں گزریاں ہوون اچانک کو جگہ چھڑنیاں پہ جان کنا مشکل ہوندا ہے مکے والیو تسی مینوں رب دے کر کعبۃ اللہ تو دور کر دیتا تواڈا او بھی ظلم مینوں یاد دسو کیڑا گن گن کے تواڈے کولوں بدلا لواں کیڑا بدلا لواں تے کیڑا نہ لواں تے سارے مکے والے تھر تھر پہ کمب دن پتہ نہیں اج کی بنے گا تے کہندے نے اے محمد ذرا درود دی گوند پا دے او صلی اللہ علیہ وسلم انت کریم ابن کریم ابن کریم تمہیں کریم ہے تیرا باپ بھی کریم ہے تیرا دادا بھی کریم ہے تے کریمہ کولوں کی امید رکھی جاندی ہے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے یا ایوہ الناس انتم الطلقاء اللہ لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین
آقا فرماندے نے او مکے والے ہو جاؤ اج میں تانوں اس طرح معاف کرنا وا جی میں یوسف نے اپنے پراواں نو معاف کر دیتا تے 2500 دا 2500 کی کہندا ہے وَنَشْهَدُ وَاللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ او کیوں نہ پڑھ دے او محبت کے یوں جس نے دریا بہائے او میرا تو اڈا پیر جے کہو سبحان اللہ او محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کہ غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آقا فرماندے نے صلہ رحمیاں کرنیاں نے افشو السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ تے چوتھا کام اے کرنا ہے سنا دے وہاں کہ تھک گئے ہو چوتھا کام کی کرنا ہے آؤ ذرا توجہ کرے آجے ذرا چوتھا کام اے کرنا ہے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ ادھی رات دا وقت ہوئے ماں بھی سو جائے باپ بھی سو جائے تیاں پتر بھی سو جان پینا پرا بھی سو جان سارے ستے ہون ساری دنیا ستی ہوئے ادھی رات دا وقت ہوئے مسلح ڈاکے رب سامنے کدی قیام اندر کدی رکوع اندر کدی سجدے اندر رب نو مناؤنا ہے رب سامنے قیام اندر راتاں گزارنیاں نے رب سامنے سجدے اندر راتاں گزارنیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما رب سامنے قیام سجدے اندر راتاں گزارنیاں نے حدیث قدسی ہے جگان دے پیر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جدو ادھی رات دا وقت ہوندا ہے اللہ اسمان نے دنیا تے آکے آوازاں لگاندے نے حل من مستشفئین حل من مسترزقین حل من مستغفرین ہے کوئی صحت منگن والا کوئی دکھی آئے میں رب دکھ دور کر دیواں کوئی بیمار آئے میں شفاواں عطا کر دیواں کوئی مقروض آئے میں قرضے دور کر دیواں کوئی پریشان حال آئے میں پریشانیاں دور کر دیواں حل من مستشفئین حل من مسترزقین حل من مستغفرین او پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں بخشش منگن والے کارن کھلائے دروازہ تے بندیا آ جاؤن دروازہ ہی کھلا نہ کر فخر دلیری
جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری تے اس سخی دا چھڑ دروازہ جو غیران دے در جاوے اور نا مراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے تے رب فرماوے ساڈا بندہ او جتنی وار بلاوے لبیکا یا عبدی کہیے او لبیکا یا عبدی کہیے او جتنی وار بلاوے اللہ زندہ باد زندہ باد اللہ فرماندے نے بندیا آجا آجا تے رب بلاوے تے تمہیں آ جایا کر اپنا نرم تے گرم بستر چھڑ کے مسلے تے آ کے او دے سامنے قیدی بن کے کھڑا ہو جایا کر او دے ترلے ماریا کر گریا زاریاں کریا کر رویا کر سجدے اندر او دے کولو رو رو کے منگیا کر او تینوں کہندا آجا تے تمہیں آ کے کیا کر اپنی وفاداریاں دا اظہار کر دیا ہویا رب نو کیا کر اللہ اللہ میں آخر تیرا بندہ ہاں سارے رب دے بیٹھے ہو پکی گالے بول دے نہیں میں نو شک پہ گیا اور رب دے بندے بیٹھے ہو اللہ میں آخر تیرا بندہ ہاں خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں اللہ میں آخر تیرا بندہ ہاں میری دلی مرادہ عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اللہ میرے خالی ہتھانو موڑی نا میرے دل دیاں آساں توڑی نا تے کیا کر اللہ اللہ میرے خالی ہتھانو موڑی نا میرے دل دیاں آساں توڑی نا اور تو آپے آکھے غیر تھی نہ منگی میرے کولو منگدا نہ سنگی تے اللہ پھر میں در در تھی جا کے کیوں منگا تیرے کولو منگدا کیوں سنگا تے رب نو کیا کر اللہ اللہ سانو ہور کتے جان دی لوڑ نہیں اور جنہوں نہیں لوڑ سجا چوک کے کہہ دے سبحان اللہ اللہ سانو ہور کیتے جان دی اور تسی کہنا لوڑ نہیں سجا چوک کے گواہی پہنی چاہی دیئے تو ہیدہ ترانہ بننا چاہی دائے اللہ سانو ہور کیتے جان دی لوڑ نہیں تیرے کر دے وچ کوئی تھوڑ نہیں اور تو آپ آکھے نہ منگے انسان نہیں میں عطا نہ کراں رحمان نہیں
فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام ہائے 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 تدخل الجنت بسلام آواز ہم دیئے بندیا 4 کم کر کے آنا تیرا کم کل قیامت والے دن سلامتی دے نال عزت دے نال ٹورتے وقار دے نال جنت دا داخلہ عطا کرنا میں عرشاں والے رب دا کم اللہ سانو صحیح معنی اندر قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے دل اندر جنت دا شوق پیدا کرن دی توفیق عطا فرمائے اللہ جنت دی طلب پیدا کرن دی توفیق عطا فرمائے بھائی فرمائش آئیے پوری کر دیں ویسے تسی تے مکے پے ہو میرے خیال زندہ باد او کلہ ہی بولی جاندہ یار تسی نہیں بول دے کی گل مسلک حق اہل حدیث شان مصطفیٰ مقام مصطفیٰ حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حضرت مولانا عبدالمنان طاہر یزدانی صاحب شاگردی جنہاں نے پیارے دی کیتی اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی اور نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی سفر حضرت او غاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور نبی دے صحابانو جو مندہ سنا سی اور نبی دے صحابانو جو مندہ سنا سی اور سونی یزدانی دا اعلان اور نبی دے صحابانو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی اللہ صحابہ دا پکا سچا محب بنائے اللہ صحابہ جیسا ایمان نصیب فرمائے ابھی ایک اعلان ہے کیڑی تاریخ ہے 13 اکتوبر بروز منگل بعد نماز عشاء جامعہ مسجد عروہ اہل حدیث 50 جیمبے 60 آلہ فیصلہ آباد اچھا ادھر انشاءاللہ سیرت امام اہل حدیث کانفرنس انشاءاللہ منعقد ہو رہی ہے جدے اندر جید علماء کرام تشریف لے کے آ رہے ہیں پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حضرت مولانا صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی صاحب قاری احمد حسن ساجد صاحب اور اسی طرح مولانا ہارون یاسر بگوی صاحب اور مولانا عدیل احمد گرجاکھی صاحب حافظ انعام اللہ عثمانی صاحب مولانا عبدالعلیم یزدانی صاحب مولانا محمود الحق حسن ساکی صاحب سارے ساتھی پہنچے آجے اللہ میرا اور تواڈا آنا مل بیٹھنا قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے